بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، اک ایہدا ناں رکھنا اے بڑھاپے دا کیپسول یا بڑھاپا جوانی پلٹ کیپسول۔ اک سائنسدان بندہ بڑا ای عظیم سی۔ اک سائنسدان بندہ بڑا ای عظیم سی، کردی عوام ساری اوس دی تعظیم سی۔ اوہنے ریسرچ کیتی کھلو کے، بہہ کے نالے اڑ کے۔ ریسرچ کیتی بہہ کے، کھلو کے نالے اڑ کے، کہ بڑھاپے توں جوانی آ جا کسے طرح مڑ کے۔ بڑھاپے توں جوانی آوے کسے طرح مڑ کے۔ اک کیتا، دن رات کیتا بڑا چارہ اے، کہ بڑھاپے توں جوانی آوے مڑ کے دوبارہ اے۔ خیر، ہو گیا اوہ کامیاب، اوہنوں بڑا چاء سی۔ پٹھا گیئر زندگی نوں اوس دتا لا سی۔ تیار کیتا کیپسول جیہدا اک کمال سی، کہ پلٹ دیندا زندگی نوں پچھاں 20 کو سال سی۔ جے 40 سالہ بندہ کیپسول کھاندا سی تے 20 سالہ مڑ کے جوان بن جاندا سی۔ تے جے 22 سالہ گبھرو کیپسول کھا کے تے 2 سالہ بچہ رہ جاندا سی اوہ آ کے۔ تے جے کیپسول کھا لیندی ماں پنجاں بالاں دی، تے سٹوڈنٹ بن جاندی کڑی 12 سالاں دی۔ پسند کیتا بڑا اوہنوں بھائیاں تے بھیناں سی، میڈیکل سٹوراں اتے لگ گئیاں لائناں سی۔ میڈیکل سٹوراں اتے لگ گئیاں لائناں سی۔ بندہ اک سعودیہ چ 20 سال رہ کے آؤن لگا، سوچیا جہاز چ بہہ کے کہ کیوں نہ اک کیپسول کھاواں لے کے مل میں، ہو جاں جوان گھر جاندیاں نوں فل میں۔ ماں پیو ویکھ مینوں بڑا خوش ہون گے، خوشی نال کول میرے بہن گے، کھلون گے۔ اوہنے کیپسول کھادا، کر سوچ تے وچار سی، چہرے اتے مک گیا بڑھاپے دے آثار سی۔ کیپسول کھادا، کر سوچ تے وچار سی، چہرے اتے مکے سب بڑھاپے دے آثار سی۔ اوہ خوشی خوشی ایئرپورٹ اتریا تے رکشہ منگوا لیا۔ اوہدی ماں نے وی آؤندیاں نوں کیپسول کھا لیا۔ اوہدی ماں نے وی آؤندیاں نوں کیپسول کھا لیا۔ گھر آ کے وڑیا تے ہو گیا حیران سی۔ اوہ ویہڑے وچ پھرے اک کڑی نوجوان سی۔ سوچیا کہ گھر اک بڈھا، اک مائی اے، ایہہ نوجوان کڑی اج خورے کتھوں آئی اے؟ سوچیا کہ گھر اک بڈھا، اک مائی اے، ایہہ نوجوان کڑی اج خورے کتھوں آئی اے؟ پچھیا، توں کون ایں تے کی تیرا ناں اے؟ پچھیا، توں کون ایں تے کی تیرا ناں اے؟ اوہنوں نہیں سی پتا کہ ایہو میری ماں اے۔ اودھر ممتا دا بھانبڑ اوہدے سینے وچ مچیا۔ او میں ای تیری ماں واں، سنجان مینوں بچیا۔ میں ای تیری ماں واں، سنجان مینوں بچیا۔ کہن لگا، اماں جی، ایہہ اکا حد مکی اے، او عمر والی سوئی تہاڈی اکو جگہ ای رکی اے۔ کہن لگا، اماں جی، ایہہ اکا حد مکی اے، او عمر والی سوئی تہاڈی اکو جگہ ای رکی اے۔ کہندی، بھلا ہووے جیہنے کیپسول چا بنایا اے، گئی ہوئی جوانی نوں چا پچھاں پرتایا اے۔ ہن میں وی نوجوان ہاں، توں وی مس فوٹ ایں۔ میں وی نوجوان ہاں، توں وی مس فوٹ ایں۔ میں وی اوہدا ووٹ ہاں، توں وی اوہدا ووٹ ایں۔ کیتا کیپسول اساں دوواں استعمال اے۔ اگوں ہور کر دتا منڈے نے سوال اے کہ سارے گھر وچوں مینوں کدھروں نہ لبھا اے، او اماں جی، گیا ہویا کیہڑے کم ابا اے؟ سارے گھر وچوں مینوں کدھروں نہ لبھا اے، اماں جی، گیا ہویا کیہڑے کم ابا اے؟ اوئے ازما لیا سی تساں، کیہڑا نواں ازمانا سی؟ ابے ہوراں نوں وی اک کیپسول چا کھوانا سی۔ ازما لیا سی تساں، کیہڑا نواں ازمانا سی؟ ابے ہوراں نوں وی اک کیپسول چا کھوانا سی۔ کہن لگی پت نوں اوہ ٹھنڈا ہوکا بھر کے کہ پترا، پیو تیرے کھادا ای نہیں جر کے۔ پھکا مار لیا سی اکو واری تناں دا، ہن پنگھوڑے وچ پیا ہویا جا کے اوہناں دناں دا۔ ہن فیڈر وی پیندا نالے روندا رات ساری اے، تے ویکھ ویکھ ہسدا گلزار شاہ بخاری اے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔